دسیے، پنجاب حکومت تے گلوبل گرین گروتھ انسٹیٹیوٹ دا ماحولیاتی شراکت داری اتے اتفاق۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز نال جی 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 آئی دے ڈائریکٹر جنرل کم سنگ دی ملاقات ہوئی۔ گرین فنانسنگ تے کاربن مارکیٹاں اتے تبادلہ خیال۔ کم سنگ نے مریم نواز دے ماحولیاتی ویژن دی تعریف کیتی۔ مریم نواز شریف نے عالمی کاربن مارکیٹ نال رابطے اتے زور دتا۔ آکھیا، صوبے وچ واٹر اینڈ سینیٹیشن تے ستھرا پنجاب پروگرام جاری نیں۔ جی جی آئی پنجاب دے اقدامات نوں کاربن کریڈٹس وچ تبدیل کراں گے۔ تہانوں اک دفعہ فیر توں دسیے، مریم نواز شریف نے عالمی کاربن مارکیٹ نال رابطے اتے زور دتا ہے اور پنجاب حکومت نے گلوبل گرین گروتھ انسٹیٹیوٹ دا ماحولیاتی شراکت داری تے اتفاق کیتا ہے۔ تہانوں دس رہے ہاں، وزیراعلیٰ پنجاب مریم نواز نال جی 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 آئی دے ڈائریکٹر جنرل کم سنگ دی ملاقات ہوئی ہے اور گرین فنانسنگ تے کاربن مارکیٹاں اتے تبادلہ خیال کیتا گیا ہے۔